بعد میں چودھری پریوار کے نیب صدر جناب عمار الطاف حسین فرمانا صاحب دعوت بسم اللہ الرحمن الرحیم. یہ جڑیاں محفلاں ہوندیاں نے یہ حاضری ہوندی بالکل حاضر اتنے داد لین واسطے ضروری نہیں، ثواب سمجھ عبادت دی محفلان. بالکل مینوں بہت پسند ہے مار ریاض صاحب کا دوڑا. اس تو میں اپنی حاضری کا آغاز کرے سا. مار صاحب کا دوڑا حضرت علی اکبر کی شہادت تے حضرت امام حسین نے مدینے الموں کر کے آقا نامدار کو مخاطب کر کے آدھے کہ میتھے قرضہ ہا تیرے بوسیاں دا نالے مارا بنن دا نا. میتھے قرضہ ہا تیرے بوسیاں دا نالے مارا بنن دا نانا. اس قرضے دی پہلی قسط میرا کڑیال پوتر پیا. اس قرضے دی پہلی قسط میرا کڑیال پوتر پیانا. اجو پیشی توڑی باقی قسطاں دیسی کر شبیر رامانا. اے جنس نو باج پھر پیا ہاں منگ کر لے تو جرمانہ. اے جنس نو باج آج پھر پیا ہاں منگ کر لے تو جرمانہ. اپنا شعر نہ پوچھ کسے عالم فاضل تو تاریخ دے نہ صفحات تو پوچھ جے کچھ نہ ہے تو شبیر دی عظمت کسے مومن دے جذبات. الطاف حکمدار دی وسطی آکھیا ہنجواں دی برسات یا مسلم قوم دے محسن نو آزمایا جائیں آئے اج دا مسلم بن سوچے کر بانا فیصلے جھب دوں. معلوم ہوندا ہے جویں واقف نوں الطاف دے اثر. شبیر دی اس قربانی دا پہلے کر معلوم سبب تو کچھ پرخت کر اس تاجر دی جائیں جنت خریدی ہے. کچھ پرخت کر اس تاجر دی جائیں جنت خریدی ہے. رب تو خریدی کی میں سن کہ ہے قائم مثال امامت دے جمیں فرض حسین ادا ہے. قائم مثال امامت دے جمیں فرض حسین ادا کی تن. اے پاک کلام تے مسجد ممبر دوئی بار حسین ادا کی تن. الطاف نہ ویکھ نہ وعدیاں نو جڑے نال حسین خدا کیتن او خرچے گنے اسلام اوتے جڑے رل کے قائم مثال امامت دے جویں فرض حسین ادا کیتن. اے پاک کلام تے مسجد ممبر دوئی بار حسین ادا کیتے. الطاف نہ ویکھ نہ وعدیاں نوں جڑے نال حسین خدا کیتے. او خرچے گنے اسلام اتے جڑے